السلام علیکم، ویکھ رہے ہو تسی اپنا کرلانا چینل تے میں تہاڈا میزبان حاجی عرفان بھراواں واسطے روزانہ دی نویں تے نویں ویڈیو لے کے آویں دا ان شاء اللہ۔ امید کرنا ویڈیو تہاڈے پسند آوے دی، تسی لائک کرو دے، تسی شیئر بھی کرو دے۔ سب تو پہلے اپنے چینل نو کرنا سبسکرائب تے بیل آئیکان دا بٹن ضرور دبانا تاکہ ساڈی آر آون والی ویڈیو جیڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ ویڈیو اس طرح اگے تسی دو ویڈیو ویکھ رہے ہو، تیسری ویڈیو ہے قسط نمبر تین، تیسرا پارٹ جیڑا تہانوں وہا رہا۔ میں اس وقت میلاد گیٹ ابو بکر صدیق تے پہنچیا دکھن والے محلے۔ میں اے پوری کورنگ جیڑی ہے ان شاء اللہ تہانوں وہانا، امید کرنا کہ تہاڈے پسند آوے دی، تسی لائک کرو دے، تسی شیئر بھی کرو دے۔ ٹھیک ہے جی، ماشاء اللہ جی، گیٹ میلاد ہے، گیٹ ابو بکر صدیق دکھن والے محلے۔ جا میں انشاءاللہ بھراواں نوں جڑا اپنے پنڈ دے بھرا نے جتنے وی ہیں انہاں واسطے نشاندہی کرانا پیا دکھن والے محلے مدنی گیٹ، اپنا میلاد گیٹ ابو بکر صدیق تے میں پہنچ گیا۔ جی گیٹ تے میں پہنچا جتھے ویڈیو شروع کیتی ہے، اتھوں انہاں دی یاد شروع ہوندی ہے اس گیٹ والے دی۔ میلاد گیٹ ابو بکر صدیق تے میں پہنچ آیا تے ایتھے میں کمیٹی دے مزید بھرا آئے نے، انہاں کو میں پوچھ لینا کہ تہاڈا صدر یا کیڑا بھرا ہے جڑا انتھک محنت تک تہانوں ایتھے تک لے کے پہنچیا۔ میرے خیال وچ اے اپنا اپنا پیرا دیتا صاحب ہے نے۔ ہاں جی، السلام علیکم جی، کیا حال ہے جناب؟ ٹھیک جی الحمدللہ۔ اچھا پیرا دیتا کتنا عرصے کی جڑا تسی اپنا جڑا سجاوٹ کر رہے ہو؟ تقریباً 10 سال ہو گئے تہانوں اے سجاوٹ کر دیاں تے کرنانے دی جڑی سجاوٹ ہوندی ہے بھی جی، میں پیچھے دو ویڈیو بھراواں نوں دکھا چکیا جی، تیسری ویڈیو شروع ہویا، کتنا کو عرصہ ہو گیا تقریباً؟ تقریباً ساڈی ہوشتی پہلے دے کام شروع، تہاڈی ہوشتی پہلے جی، ساڈی ہوشتی وی پھر پہلے تے ساڈے نال 4-5 سال تسی وڈے ہو گئے۔ لو جناب، اے پیراں دیتا صاحب نے اس گیٹ تے ان تھک محنت نال تہاڈے جتنے وی کمیٹی دے ممبر نے نا سارے نوں میری طرفوں میری ٹیم دی طرفوں میلاد مبارک ہوے تے اسی طرح جوش و خروش نال مناندے رہو۔ ٹھیک ہے جی، انشاءاللہ میں سارے بھراواں کے گزارش کرنا جتنے بھرا بھی میرے اوور تیز ہے وہ تسی سبسکرائبر اسی طرح کرنانے دی نقل لا کے نہ اپنے پنڈا وچ اسی طرح روشنیاں دے حوالے نال، سٹیج دے حوالے نال، لائٹنگ دے حوالے نال جس طرح بھی تسی کر سکتے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا زیادہ تو زیادہ ذکر جڑا ہے کیتا جائے اور تہانوں پتہ لگ جائے کہ انشاءاللہ اے نال رسنا سمجھے دا اپنا کر پاس۔ ماشاء اللہ جی، آل مصطفیٰ کمیٹی والے کی جڑی دودھ جڑی ہے یہ شروع ہو گئی ہے، یہ کرنانے کی مین گلی ہے یہ لگی آتی ہے تے اسی طرح جناب پورے پنڈ بھی جیڑی ہے نا سجاوٹ لائٹاں دے حوالے نال، چنڈیاں دے حوالے نال، چنڈیاں دی تے لائٹ اپنے ہن جیڑی ہے سجاوٹ کو نہیں ہے زیادہ، کپڑا سبز کپڑا سرخ کپڑا اور لائٹاں غبارے اور طرح طرح دے آئٹم جڑے نے بلن بوجھن والے اے تسی ویکھدے ہو بھرا، انشاءاللہ تہانوں نظر آون دے۔ اگے پوری ویڈیو وچ یہ مکمل کام نہیں ہویا تے کل جیڑا صبح جیڑا انشاءاللہ اپنا جلوس دی جیڑی ہے نا وہ بھی انشاءاللہ تہانوں انشاءاللہ ویڈیو وچ جیڑی وکھاواں دے۔ ماشاء اللہ جی، وہ ال مصطفیٰ مسجد کا جڑا گیٹ ہے وہ بھی سجاوٹ کی ہوئی ہے نظر آ رہی ہے تہانوں بھراواں، انشاءاللہ گیٹ کے اتنے دیکھنا کوئی انتظامیہ کمیٹی کا یا کوئی دوست عزیز پرانا یا نواں بھی جڑا لاپتا پوچھ لیا کہ تھوڑا ہے کدوں کا اپنا انتظام کر دیا، کتنا کی ہو گیا، 10 سال ہو گئے، 15 ہو گئے، 20 ہو گئے، لیکن نویں گیٹ جڑا نویں سجاوٹ ہوتی ہے اس حوالے نال میں پوچھ لینا۔ ماشاء اللہ مسجد آل مصطفیٰ ماشاء اللہ مائک کوئی جڑا نا تھوڑا جا منوا والے نا دا کالج والے صاحب ہو رہی ہے نا، منشا کے نا کوئی پتہ کر لینے۔ علی کیڑا علی کیڑا جی ہے
السلام علیکم جی، کیا حال ہے علی؟ یہ کتنا کو عرصہ ہو گیا تو یہ جڑا سجاوٹ جڑی سٹیج یا گیٹ سے سجاندے ہیں؟ لو جی، میری طرفوں میری ٹیم دی طرفوں اللہ تعالیٰ تھنوں اور میں دعا کرنا، اور سب سے پہلا دل دی تھا گرائیاں دی میلاد النبی دے حوالے نال تھنوں مبارکباد دینا، اور دعا کرنا کہ اللہ تعالیٰ تھنوں اسی طرح دن دگنی رات چگنی ترقی دے، اور ہر سال یہ ود کے جڑا تسی سجاوٹ اور جو لنگر دیا مٹھیائی جو بھی تقسیم کر دیو یہ حوالے نال تھنوں اللہ تعالیٰ زیادہ تفیق دے، بہت شکریہ، بہت مہربانی۔ اور جتوں تک آبادی نظر آمدی ان شاء اللہ لائٹنگ جیڑی ہے کرنانے دی تھانوں سارے بھراواں ویکھن واسطے لبے دی۔ لو جی، میں اس ویڈیو اجازت لینا بھراواں کولوں، اگلی ویڈیو دے نال پھر ان شاء اللہ ملاقات کرنے ہاں۔ یہ 5-6 سٹیج جڑے نے نا وہ باقی نے، ان شاء اللہ انہوں کی پوری کورنگ ہے ان شاء اللہ تھانوں وہاواں گا۔ تو میں جناب اسی ویڈیو کے نال تھوڑے کو بھراواں کو اجازت منگنا، اگلی ویڈیو کے نال پھر ملاقات ہوئے دی۔ سیدی مرشدی یا نبی پاکستان زندہ۔